اللہ دا قرآن بولے وَلَوْ أَنَّهُمْ ظَلَمُوا أَنفُسَهُمْ جَاءُوكَ فَاسْتَغْفَرُوا اللَّهَ وَاسْتَغْفَرَ لَهُمُ الرَّسُولُ لَوَجَدُوا اللَّهَ تَوَّابًا رَحِيمًا۔ اللہ فرماتا اپنی جانا تے ظلم کر لے جے مولا بندے انشان غلطیاں ہو گئیاں نے، فرمایا میرے محبوب دے بوئے تے آ جاؤ، میرے کریم دے بوئے تے آ جاؤ، وما ارسلناک الا رحمۃ للعالمین۔ فرمایا میرے محبوب دے بوئے تے آ جاؤ، میرے یار دے بوئے تے آ جاؤ، اللہ دے حبیب دے بوئے تے آ جاؤ، جگ دے طبیب دے بوئے تے آ جاؤ۔ یا اللہ کرنا کیے؟ فرمایا جدو میرے محبوب دے بوئے تے آ جاؤ، میرے محبوب کو لا جاؤ، میرے کولو معافی منگو، میرے کولو معافی منگو، میرے کولو معافی منگو، وسیلہ میرے محبوب دا پالو، وسیلہ میرے محبوب دا پالو۔ یا اللہ پھر کی ہوئے گا؟ فرمایا وَلَوْ أَنَّهُمْ ظَلَمُوا أَنفُسَهُمْ جَاءُوكَ فَاسْتَغْفَرُوا اللَّهَ وَاسْتَغْفَرَ لَهُمُ الرَّسُولُ لَوَجَدُوا اللَّهَ تَوَّابًا رَحِيمًا۔ فرمایا پھر میں تیرے والوں نہیں دیکھنا، میں یار دی میم والوں دیکھنا ہے۔ عارفان دے سلطان دی کلم اٹھی، آپ فرماندے نے بے بسم اللہ اسم اللہ دا تے ایدی کہنا پارا ہو نال شفاعت سرور عالم تے چھٹ سی عالم سارا ہوں میں قربان، میں قربان، میں قربان، اور دنا تو باہو جنوں مل گیا نبی سہارا۔ قرآن پڑھ کے رابی مصطفیٰ دے بوئے وال ٹریا، سرکار وال ٹریا، حضور وال ٹریا، اعلیٰ حضرت دی روح ترپی، اعلیٰ حضرت عظیم البرکت مجدد دین و ملت مستعش کے رسالت امام علی شام رضا خان بریلی دے تاجدار رحمت اللہ تعالی علیہ، آپ دی روح ترپی، آپ فرماندے نے حاجیو کھولو منہ کھولو، حاجیو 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 شہنشاہ کرولا تو دیکھو، حاجیو حاجیو شہنشاہ کرولا رولا رولا تو دیکھو، کعبہ دیکھ چکے ہو، کعبہ دیکھ چکے ہو، کعبے کا کعبہ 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 تو دیکھو۔ کیا فرمانے نے غور سے سن ترنا، غور سے سن ترنا، کعبے سے آتی ہے صدا، غور سے سن ترنا، کعبے سے آتی ہے صدا، میری آنکھوں سے میرے پیارے کا رولا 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 تو دیکھو۔ عربی سرکار نے بوئے تے
پہنچیا میرے آقا دے دروازے مبارک تے پہنچیا دستک دتی صحابی رسول باہر آیا کنے آئے ہو کی لین آئے ہو فرمایا میں گناہ لے کے آیا میں گناہاں دی گٹھڑیاں لے کے آیا میں گناہاں دی پنڈا لے کے آیا کنے آیا کدھر آیا فرمایا قرآن پڑھ کے آیا اللہ دے قرآن بیان مطابق آیا فرمانے خدا دے مطابق آیا وہاں فرمایا میں سرکار نو ملنا ہے صحابی دیاں چیخاں نکل گئیاں رون لگ پے فرمایا رونا دے مینوں چاہیے میں گناہ لے کے آیا میں پاپ لے کے آیا میں غلطیاں لے کے آیا فرمایا آن والے جڑے محبوب والا ہے جڑے کریم والا ہے جڑے رحمت للعالمین سونے والا ہے او تے ظاہری طور تے پردہ فرما گئے نے قبر وچ آرام پہ فرمانے نے چیخاں نکل گئیاں چیخاں نکل گئیاں ٹر گئے نے دلدار دلاں دے ٹر گئے نے او دلدار دلاں دے تے بدنو چک مہارا ٹر گئے نے او دلدار جنہاں نے انو پوچھو جدا کو بھی چھڑ دے جدا کوئی ٹر دے جدے کول جدائی آدے جدے کول سکتے صدر آدے پوچھو میرے علامہ صدام صاحب نو جنہاں دی امشیرہ انہاں کولوں جدا ہو گئی پوچھو میرے بھائی منیر کولوں زندگی دی ساتھی ٹر گئی پوچھو اس صاحبزادے علی حیدر کولوں جدی ماں جدی جنت دنیا تو ٹر گئی ٹر گئے نے دلدار دلاں دے تے پتلو چک مہارا او اجڑی نگری مینو نظری آوے تے کڈ دتی جدیا خدا دی قسم سے آبی اے مسجد نبی دے ستوناں نو پھڑ پھڑ کے رو رہے نے کڈا خوبصورت ہے جدے تے مصطفیٰ دی نظر پیندی رہی ہے کوئی دیواراں نو چم چم کے رو رہے نے کڈیاں سونیاں ماذا گل بسرو جتھے سرکار دے نین مبارک پیندے رہے نے حضرت عبداللہ بن عمر رضی اللہ تعالیٰ عنہ ممبر مصطفیٰ نو چم چم کے رو رہے نے سہ جوڑ او سنگت دے ڈٹھے آخر دتا پیاں جنہ باجو او پلی سجاں دے او بھی شکلا ٹر گئی خدا دی قسمیں رو رہے نے صحابی رسول رو رہے نے حضرت ابوبکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ رو رہے نے حضرت بلال حبشی عاشقاں دے امام رو رہے نے چھوٹے چھوٹے بچیاں نو پوچھ رہے نے محبوب نہیں ویکھیا میرا یار نہیں ویکھیا لاجپال نہیں ویکھیا سونے نو نہیں ویکھیا مسلمانوں اے صحابہ رو رہے نے اے جناب رابی مصطفیٰ دے بوئے تے پیا روندا پیا روندیا آواز آئی میری قبر تے آگے رون والیا ولو اللہم ظلموا انفسہم جاؤک فاستغفر اللہ واستغفر لهم الرسول لوجدوا اللہ توابا رحیما اللہ تعالیٰ نے میرے وسیلے دی وجہ تو تیرے سارے زندگی دے غلام